مالک اپنے دربار وچ عبادت شمار فرمائے، ہر مومن عہدیدار جتنے بھی تشریف لے آئے یا جڑے کسی مجبوری دی وجہ تو نہیں آ سکے، مالک تہاڈے ہر نیک مقاصد پورے فرمائے۔ جتنے بیمار ہیں علی ابن الحسین دی عزت صدقہ مالک صحت کلی عطا فرمائے۔ اگر کسی مومن دے رزق وچ کمی ہے، والی مشرق دی پاک نہ لہن دا صدقہ مالک رزق حلال عطا فرمائے۔ سلطان عادل دا مالک جلد ظہور فرمائے۔ یوسف آل محمد دے چہرے دی زیارت تو ساڈی اکھاں مشرف فرمائے۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات اور تمام تر دعاواں دی مقبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الامی الابدائی الکرشی المکی المدنی العربی سراج المنیر و علا کوکب الدری صاحب الوقار و سکینہ المدفون فی الارض مدینہ الرسول المسدد والمصطفی الامجد محمود الاحمد حبیب الہ العالمین الصلاۃ والسلام علی اخیہ و وزیرہ و وارث علمہ علم الاولین والآخرین علی امیر المؤمنین نعرہ حیدر۔ الصلاۃ نکیا رضیا مرضیا مخدوما مظلوما محروما تین حق میرا سے ابھی سید دل میں صدقے جاواں ماں شبیر دی راضی ہوئی بھائی شبیر مالک دی زندگی دراز فرمائے، مالک علی دیاں دھیاں دے دکھاں دا صدقہ ای جھولی آباد فرمائے۔ میں سیداں میری دادی دارمان ہے جڑے امتی بیٹھے ہو، میں بانی دی حیثیت نال تہاڈی جتیاں دی خاک برابر آں تہاڈا شکر گزار۔ بھائی آدم سید دادا ایک واری دسا لقب کہہ دتے لیا قرآن میرے سر تے رکھ لقب اس ویلے ملا سجے ویلے صافی دے دربار چ کئی واری بیٹھیے مرحبا مرحبا اجرک من اللہ اجرک من اللہ۔ کیا بات ہے بھائی تہاڈی محبت دی، زندہ و سلامت رہو۔ میں لکھ واری بسم اللہ کرا ماں شبیر دی راضی ہوئے بھائی بسم اللہ کرا چاچا میں کو تھکدا پیا آ جائے گسال لقب کہیں دتا سا لقب بھائی شبیر اس ویلے ملا سجے اس ویلے پیو دی سند دے ٹکڑے چھڑ دی رہی ہے مرحبا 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 اجرک من اللہ۔ لقب اس ویلے ملا سجے ویلے صافی دے دربار جاندی آئی نہ روا میں کہنا دی وڈی صدیقہ وچو محمل دے مہارے نہ کہے چراغ
میں بسم اللہ کلام شبیر دی گڑی ویڑ اپنے دربار وچ قبول فرماوے چاچا جی پاندو ویلے دے جے ویلے بہتر جنازہ دفن کیتے بغیر کربلا تو جدا شام دے دربار دے باہر پہنچیے حضرات دے ٹائم ہی آلی آئیں جناب سجاد والے پاسے بیٹھے ویل کر کے ابھی ملے میں بسم اللہ کرا چاچا جی وچ محمل دے آواز آئی تے ذرا روک سجاد مہارے آدھی اے لگے چراغ محلہ دے نال دسے کیڑا شار بیمار دی رات وعد پئیے ہاتھ مار کے آڈر نہ سلامت رہو مالک تڈے وائن اپنے دربار وچ قبول فرمائے میں بسم اللہ کر جا جدی میں ڈاتے لا میں دانی سے علی دی دید ہے گوہن سناوا او جوانو جے ویلے شام دے بازار وچ پہلا قدم رکھا سا او ویلے بیمار دے دامن وچ ہاتھ پایا سا وائن کر کے آدی کیوں